سید زادہ بغداد دے قریب ایک گاؤں دے رہن والا روزانہ دہاڑی لگان بغداد آندا ہے پر دہاڑی نہیں لگ رہی کوئی مزدوری واسطے لے کے نہیں جا رہا بچیاں گھر وچ سید زادیاں بھکھیاں سید زادیاں تیسرے دن جدو باپ کم تے ٹریا تے بیٹیاں نے عرض کی بابا اج 3 دن گزر گئے کھادا کچھ نہیں تے باپ سید زادے نے آکھیا بیٹی اج شام نو میں تواڈے لئی کھان لئی کچھ نہ کچھ لے کے آواں گا میری ملت دے نوجوانوں بغداد دی گلیاں وچ سید زادہ سارا دن مزدوری ڈھونڈدا رہیا کوئی مزدوری نہ ملی سورج ڈبدا جاوے سید دا دل بھی ڈبدا جاوے خیال آیا جو بیٹیاں گھر وچ جا کے بھکھیاں ویکھاں گا تے کی منہ لے کے جاواں گا اچانک قریب تے ایک منادی کرن والا گزریا تے انہیں آکھیا جڑا بادشاہی پہلوان جنید نہ کشتی کرے گا بادشاہ نو منہ منگیا انعام دے گا سید زادے دے کان چ آواز گئی نا تے سید نو خیال آیا ہووے نا تے میں جنید نہ کشتی نہ کراں جے میں ہار بھی گیا بادشاہ ہوندے نے کچھ تے دے گا ہارے نو بھی کچھ دے گا نوجوان جڑے ویلے او سید زادہ بادشاہ دے دربار وچ آیا تے سامنے کھلو کے کہنے لگا بادشاہ تیرے جنید نال میں کشتی کراں گا جنید ہوے جڑا وقت دا رستم ہے تے سامنے کوئی پہلوان نہیں ٹھہردا اور صرف پہلوان ہی نہیں بادشاہ دے تخت تے دے نال بیٹھدا تے بادشاہ دا مصاحب بھی ہے جدی سفارش کردا نو وزیر بنوا دیندا ہے بادشاہ نے ویکھیا کہ دبلا پتلا سید آ کے کہندا میں جنید نال کشتی کراں گا بادشاہ نے آکھیا کہ تو دبلا پتلا ہے جنید تے بڑے بڑے پہلواناں دی ہڈیاں توڑ دیندا ہے سید زادے نے آکھیا بادشاہ سیانے کہندے نے کہ ماڑا ویکھ کے لڑیے نا تگڑا ویکھ کے ڈریے نا لگا کہ میدان وچ جسم نہیں لڑدے دل لڑدے ایڈا ہی پہلوان تے مان کرنا تے انہوں میدان وچ لیا جنید نو غصہ آیا تے انہیں آکھیا بادشاہ ہونے کشتی دا اعلان کر اج شاہی کشتی ہوے گی میں ایڈیاں ہڈیاں پسلیاں توڑ کے رکھ دیواں گا بغداد وچ اعلان ہو گیا کہ اج شاہی کشتی ہوے گی سارا بغداد امڑ کے اکھاڑے چ آ گیا او کون ہے جڑا جنید دا مقابلہ کرے گا جنید جدو لنگوٹا کر کے تے بغداد دے اکھاڑے وچ آئے نا تے لوگاں دی نگاہاں اونوں ڈھونڈ رہیاں جڑا جنید دا مقابلہ کرے گا اچانک ایک دبلا پتلا جا نوجوان اکھاڑے دے اندر جدو لنگوٹا کر کے آیا نا تے لوگ مسکران لگ پے کہ آ دبلا پتلا جنید دا مقابلہ کرے گا جنید نے 2 منٹ چ جدیاں ہڈیاں پسلیاں توڑ دینیاں نوجوانوں بادشاہ دا تخت بھی لگ گیا جدو اے انج کر کے دونوں پہلواناں نے ایک دوجے دے ہاتھ چ ہاتھ ڈالے نا بادشاہ دے پہلوان نے تھوڑا جا ہاتھ دبایا تے سید زادے نو پتہ لگ گیا کہ میں بڑا کمزور ہاں اے بڑا طاقتور پہلوان ہے سید زادے نے اس ویلے جنید دے کنا چکھیا میں پہلوان نہیں میں نبی دا پتر ہوں میں پہلوان نہیں میں سید زادہ ہاں جو دل گزرے میریاں بیٹیاں نے کھادا کچھ نہیں سید نے جنید دے کن وچ آکھیا روز جتدا رہیا ہے اج جے سید کو ہار جائے گا تیرا جانا کچھ نہیں میرا کم بن جانا ہی جنید نو کی خیال آیا جنید نے سید نو چکے سینے تے بٹھا لیا لوگ حیران رہ گئے بادشاہ نے آکھیا میرے پاؤں میرے پہلوان دا پھسل گیا ہے دوبارہ کشتی کرائی جاوے دوبارہ کرائی گئی سید زادہ پھر جنید سینے تے بیٹھ گیا نوجوانوں تیسری بار کشتی کرائی گئی تیسری بار بھی جنید ہار گئے بادشاہ نے سید نو انعام دے کے ٹورے آؤ نوجوانوں جنید جڑے ویلے بادشاہ دے دربار وچ آئے بادشاہ نے آکھیا جنید کیویں ہار گیا ہے جنید رو کے کہنے لگے بادشاہ میں پہلوان کوئی یزید تے نہیں جڑا نبی دی آن تے ظلم کراؤں میں پہلوان کوئی شمر تے نہیں جڑا سید سینے تے بہ جاواں نوجوانوں جنید کرے آ گئے ادھی رات تک نیند نہ آوے اج جنید ہار گیا ہے ادھی رات ڈلی روندیاں روندیاں جنید دی اکھ لگ گئی کملی والے خواب وچ آ گئے تیرے آقا نے فرمایا جنید میں قیامت نو تیری انج لاج رکھنی ہے جی میں تو میرے پتر دی لاج رکھی ہے نوجوانوں غوث پاک سارے پیران دے پیر نے شجرہ پڑھ کے بیخ لوں جنید بغدادی غوث پاک دے پیران دے وی پیر نے او جنید بغدادی جنہیں محمد دی آل دی غلامی کی تھی غوث پاک دے سارے پیران دے پیر نے پر او جنید بغدادی پہلوان غوث پاک دے پیران دے بھی پیر نے او جنید بغدادی جنہیں محمد دی آل دی نوکری کی تھی کملی والے دے پتران دا حیاء کیتا اے جنہیں میرے ارد گرد سفید کپڑے پا کے سارے بیٹھے اس سارے نو بابا جی نے پیغام کی دیتا
کہ دنیا ناراض ہوندی ہے ہو جائے محمد دی آل دا حیا کریا جائے نہ میرے کان وچ آوندی ہے کہ سانو پنج تن پاک دا نبی دی آل دا ذکر سنایو آج سنیاں دی نشانی پہ اسی تے اس سبزی نو بھی کدو شریف کہنے ہاں جڑی ساڈے ماہی نو پسند آ جائے اسی کیوں نہ نبی دی آل نال پیار کریے اسی کیوں نہ نبی دے اصحاب نال پیار کریے اسی انہاں درختاں دی چھاواں دا بھی مدینے جائیے تے ادب کرنے ہاں اور کسے درخت دی چھاویں ساڈا ماہی آرام کر کے گیا ہوئے اسی کیوں نہ نبی دے پتراں دا حیا کریے کیوں نہ نبی دی آل نال پیار کریے میری ملت دے نوجوانوں ہر نسبت رسول دا ادب کرے آجے ہر نبی دے نسبت والے نال پیار کرے آجے نبی کریم علیہ السلام جدو پنج تن پاک نو لے کے گئے نا او سامنے عیسائیاں دا پادری پیا ویکھے انہیں آکھیا اے جڑے سامنے آ رہے نے کون نے عیسائیاں نے آکھیا او جڑا سامنے آ رہے نورانی شکل والا اے اللہ دا نبی ہے او جڑے گود وچ کھیل رہے تھے جڑے دائیں طرف انگلی پکڑ کے کھڑے محمد دے دوترے نے پیچھے محمد دی دی زہرا تے پیچھے مولا علی المرتضیٰ ہے عیسائیاں دا پادری کہنے لگا او عیسائیو انہاں دا مقابلہ نہ کریا جے انہیں آکھیا کیوں سانو ہی تو مقابلے لے کے آئے ہیں انہیں آکھیا کیونکہ میں ویکھ رہا او نبی تے او جڑا گودی چ بچہ پہ کھیل دے انہیں آمین کہہ دیتی قیامت تک کوئی عیسائی پیدا نہیں ہوئے گا تو میری ملت دے نوجوانوں آئی پنج تن پاک نے جڑے میں تانوں سنا دیتے نے